السلام علیکم جی کیا حال ہے ٹھیک ہو تب ایسے ٹھیک ہے میں ہم محمد عرفان تو سر پہ ہوں یوٹیوب چینل آر عرفان ملک ماشاءاللہ ٹائم تھی گیا تقریبا اشادہ تے میں پہنچ چکا ہوں ٹائم اپنے پیارے بھائی محمد اشرف دے گھر تے ماشاءاللہ اکثر تسا میری ویڈیوز دے وچ دے رہے ہو میرے بھائی کو تاجن دے بیٹے دی خوشی ہے بھائی تاجن دے خوشی دے وچ شریک تھا تے انشاءاللہ جن دا ماحول تو دیکھسوں ان دا رسم و رواج دیکھسوں تے ان دا کلچر دیکھسوں تے اج دی ویڈیو بڑی انٹرسٹنگ تھی تے اج دی ویڈیو سٹارٹ کرن تو پہلے سارے چینل کو سبسکرائب کر دین تو لا شروع کرنے اج دی مزدار ویڈیو Thank you.
شادی داش لا پروگرام بھی بالکل تھی گئے تے میرے سارے ساتھی میرے پیارے بھائی سارے ان ٹائم سارے کول مشروب موجود ہیں پر ماشاءاللہ ان درال مل کے بڑا اچھا لگے بڑا اچھے خاطر تواضع کتنے بڑے اچھی سیوا کتنے بڑے اچھی خدمت کتنے تے انہاں دے بعد جتنی بھی تعریف کراں اپنا گاڑی برآمدی محکم ہے پے تے میں اج دی ویڈیو کراں تے پے بسم اللہ پڑھ کے تے اینڈ تے اج دی ویڈیو سب تو اچھا لگے تے سارے چینل کو سبسکرائب ضرور کر سو زندگی لیتا ساتھ موت لیتی مولت اگر احساس نے ٹوٹ نہ گئے تے کوئی بلا مل سو نئی خوبصورت ویڈیو نال تب تک کے لیے اللہ حافظ.